نواز شریف نوں کن طبی مسائل دا سامنا اے؟ برطانوی ہسپتال دی میڈیکل رپورٹ جاری۔ نواز شریف دی میڈیکل رپورٹ رائل برومپٹن ہسپتال دے کنسلٹنٹ کارڈیالوجسٹ پروفیسر کارلو ڈی ماریو دی جانب توں جاری کیتی گئی۔ برطانوی معالج دی رپورٹ لاہور ہائی کورٹ وچ جمع کرا دتی گئی اے، جیہدے وچ دسیا گیا اے کہ نواز شریف نوں ہن وی دل دے عارضے دی علامات نیں۔ شوگر تے دیگر امراض دی وجہ توں ایہناں نوں پاکستان تے لندن وچ مسلسل فالو اپ دی ضرورت اے۔ رپورٹ وچ کہیا گیا اے کہ ماضی دی بائی پاس سرجری تے اینجیوپلاسٹی دے سبب نواز شریف دا مسلسل چیک اپ کیتا۔ اسیں نواز شریف دے پہلے اینٹی اینجینل تھراپی دی بہتری لئی علاج کیتا۔ نواز شریف نوں اینجائنا علامات تے کورونا دی وجہ توں پاکستان جان توں روک دتا سی۔ رائل برومپٹن ہسپتال دی رپورٹ وچ دسیا گیا اے کہ مرض دی علامت ودھ گئیاں نیں تے اسانوں نواز شریف دی اینجیوپلاسٹی دوبارہ کرن دا فیصلہ کرنا پیا۔ نواز شریف دی اینجیوپلاسٹی نومبر 2022 وچ کیتی گئی۔ ایس دوران نواز شریف دے سٹنٹ وی پائے گئے۔ I am F شرائط، حکومت دا کھاد فیکٹریاں لئی گیس مہنگی کرن دا فیصلہ۔ ذرائع دے مطابق کھاد فیکٹریاں لئی گیس دی قیمت 302 روپے توں ودھا کے 580 روپے MMBtu ہوگی تے فیڈ سٹاک لئی کھاد مینوفیکچررز نوں فی MMBtu gas 1580 روپے چ ملے گی۔ ذرائع دا دسنا اے کہ فیڈ سٹاک لئی کھاد مینوفیکچررز لئی فی MBtu gas 556 روپے مہنگی ہوگی۔ ذرائع دا دسنا اے کہ کھاد مینوفیکچررز لئی گیس مہنگی کرن تے وزارت خزانہ، پٹرول تے صنعت و پیداوار نے کم شروع کر دتا اے، جدکہ کھاد مینوفیکچررز لئی گیس قیمتاں چ اضافہ I am F اقتصادی جائزے توں پہلے ہوگا۔ غیر قانونی مقیم غیر ملکیاں نوں 31 اکتوبر تک پاکستان چھڈنا پئے گا۔ اک بیان وچ نگران وزیر اطلاعات مرتضیٰ سولنگی نے کہیا اے کہ غیر ملکی تے غیر ملکی افراد دا انخلا صرف 25 دن باقی نیں۔ غیر قانونی مقیم غیر ملکیاں نوں 31 اکتوبر تک پاکستان چھڈنا ہوئے گا۔ ایہناں نے کہیا اے کہ غیر قانونی مقیم افراد نوں گرفتاری تے ملک بدری یقینی بناں گے۔ واضح رہوے کہ حکومت نے پاکستان وچ غیر قانونی مقیم تمام غیر ملکیاں نوں ملک بدر کرن دا حتمی فیصلہ کیتا اے، جس لئی ایہناں نے حکومت دی جانب توں 21 اکتوبر دی ڈیڈ لائن دتی گئی۔ ایس ضمن وچ پاکستان وچ غیر قانونی طور تے مقیم افغان باشندیاں دا انخلا شروع ہو گیا اے۔ ایس توں علاوہ مختلف علاقیاں وچ غیر قانونی طور تے قائم افغان بستیاں نوں وی گرایا جا رہیا اے۔ انسداد دہشت گردی عدالت، عمران خان دی ضمانت دی تن درخواستاں سماعت لئی مقرر۔ سابق وزیر اعظم تے چیئرمین پاکستان تحریک انصاف عمران خان تھانہ کاہانہ چ اک تے تھانہ بارہ کھوہ چ دو مقدمات درج نیں، جنہوں عدالت نے سماعت لئی مقرر کر لتا اے۔ انسداد دہشت گردی عدالت دے جج ابو الحسنات ذوالقرنین 16 اکتوبر نوں ایہناں تن درخواستاں دی سماعت کرن گے۔ واضح رہوے کہ اسلام آباد ہائی کورٹ دے فیصلے دی روشنی چ چیئرمین پی ٹی I دی عدم حاضری تے خارج شدہ ضمانت دی درخواستاں دوبارہ مقرر کیتیاں گئیاں۔ چیئرمین پی ٹی I دی عدم حاضری تے اے ٹی سی نے ضمانت دیاں تنوں درخواستاں خارج کر دتیاں نیں۔